اللہ دی بدریت بلند آوان اعتراف کرو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت تمام نبیان دے سلطان دنائیں بلند آوان نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی بادشاہ دنا چامن دنال مکمل قرآن دا سوا مل دے دوئے حد بلند کر کے حیدری یا علی جوری جیوی حسینیت زندہ باد یزیدیت مردہ باد کونین دی ملکہ دے دشمن دلانیت اپا اپنی دعاواں اور مجلس دی قبولیت واسطے ہکا پڑھو تے سونی صلوات پڑھو یہ چودہ ہے تو الہی نظام زندہ ہے حسین جی مہاراضی ہوئے مالک اس نگری نو تا قیامت آباد شاید فرماوے مالک شہزاد دی پھولی وچھائی اپنے دربار چ قبول فرماوے یہ چودہ ہے تو الہی نظام زندہ ہے پھر سنو یہ چودہ ہے تو الہی نظام زندہ ہے ان کی وجہ سے خالق کا نام زندہ ہے ان کی وجہ سے خالق کا نام زندہ ہے ارے کرا کے مجلس ہم بتاتے ہیں زمانے والوں کو ہم وہ ہیں جن کا امام زندہ ہے حسین جی مہاراض صدا وسل دعا بلند کر کے حیدری کیونکہ ٹائم بہت مختصر جیا میرا بھائی ہے کامران بھی یہ صاحب تو زیادہ انتظار بھی نہ کرواں پہلا پہلا چانس سہزاد کی مہربانی جو تھوڑے چہرے دی زیارت نصیب ہوئی کیونکہ مکان یہ ذکر کربلا دا دوارا صرف مکان دی خاطر حاضر ہویا بادشاہوں جڑا اج پردے غیبت وچ بہ کے پانی نہیں خون پہ ٹھروندے ہر مومن دے اگے التجا ہے پاندو اٹھیندے اس بادشاہ دی دعا منگی کرو کہ مالک دا ظہور ہوئے بطول نویڑا وسے سہزاد دی بادشاہی رکھیے مجلس دی قبولیت واسطے سونی دے صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم قرآن ابتدا تجھے صلوات اللہ صلی اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات الذین ورا قلوبنا صاحب الحسین اے پہلا خط ہے جڑا میں لکھیا ہے تے عباس تو ہوتے بڑ کے نروانے نے کوئی انتظار نہیں کر جڑے سمجھ گئے بھلا انہیں کون ادبی ہے تے کس نو آخر روندی اکھنا دعا منگو شاللہ کوئی امیر غریب نہ ہوئے شاللہ ان کوئی نہ اجڑے جو علی دی اولاد جڑ گئے ادبی آنے پہلا خاتے جڑا میں لکھے آئے تے عباس تو اولے بے کے سید آدھا ایک خات لکھوا جائے میری آبھیری نے تیری طرفوں زمین پہ کے سیادہ دن میں ویچ کر بل دے آئیو مکہ گیا آبھیری دے صدمے سہ کے سیادہ دن ایک فوجی گھٹ ہے میری آبھیری دے وہ یاوے
کو ناز والا کے سونا استقبال کرتے. بابا جی راوی ہے جناب فضا لمحہ سبحان اللہ حبش دی شہزادی جدا آلیا کو رسے نا جو آلیا 900,000 فوج کربلا جمع ہو گئی آخر بھیڑا جوانا اور ماں پاس دیکھا دی اما میں اجڑی تے منت لا ایک وار میرے بھیرا نو آخ چ بھیڑ دے خیمے چا اکبر دا تسا بابا بھیڑ دے خیمے چایا سہزاد تو معافی مانگ کے جوانا بھیڑ بھیرا دا متھا چونکیا دی حسین دے جڑی 900,000 فوج اینا کوئی تیرا سجن ہے سبھی رج رونا رو کے نہیں اما دی جائی سارے مارے نال کلا گری مری جانا لے جتنے جوان دعا منگی کرو شلا بھیڑ بھیرا دا دکھ نہ ویکھے کربلا دے روار جوڑی چاہ کے دعا پیا منگدا جتنے بزرگ جوان تشریف فرماؤ دعا منگی کرو خالق چار پتر دے وی دھی ضرور منگی کر پتر جائیداد دوارے سوندے نے دھیار دکھ دیوارے سوندی ائی آلیا بھیرا دا متھا چم کے آدی حسین اوکھے لے سجن کا ماندن کوئی تیرا بچ گیا ہوئے شبیر فرمایا جڑے ہاں آ گئے ہک بچ گیا ہے ڈھیر بھینا دا کلا بھرا ہے بیوہ ماں دا کلا سہارا ہے تھوڑے دے ہوئے شادی ہوئی سے ہو سکتا ہے جو میں خط لکھاں تا بھیڑا نہ آمن دے سے کیڑا ماتمی ہے جڑا ماتم نہ کرے سی جوانا اور سین بھرا دا متھا چم کیا دیا تو تا دے جڑا تیری دعا دا جمع ہوئے وہ شریف ہوندہ ہے حسین خات تو لکھ دس خط میں آلیا کرے نیا شریف ماں دا پترے سبھی غربت سوڑ کے لگا سی جوانا دا جنہوں نے اکبر دا تسا بابا اے پہلا زندگی دا خط آئی جڑا شبیر عباس تو لے لکھا ہے جوانا خط لکھے سی شبیر ٹورا اٹھا ہے جتھا جاؤں ہے جاؤں جی مالک میں غریب دا قصد بڑھ دے جوانا شبیر غریب سجایا ہے جاؤں قدمہ کے اطلاع کیا دا زہرہ دلال سادی زندگی ہے غریب ودا کیوں سجدے دیں سکو اجازت دے ایسا مرن تو پہلے مروے سائیں سادے سامنے غریب نہ سڑا حکم کر شبیر فرمایا اے میرا قصد بڑھ خات چاہ بسرے لگا جا سعید کمان کے میرا خط دے ہائے مولا اے فوجہ ویڑ گئیاں اتنا سفر شبیر فرمایا میں رسول دا پتر وعدہ کرنا جے تے تو نا سی میں بیڑی پتن تو نہ چھڑے سا جوانا جاؤن دور بیا ساری رات سفر کرے داری آدھا محرم دا عمر دا بیا نہیں آئی جو بس میں دی سارا تے قدم رکھے سے چاند بزرگاں تو پوچھا ہے جو سعید دا گھر کیڑا ہے نروالا لے او بزرگ سامنے دا چہرہ ویکیا دن شاید ان دا واقف نے تو نے جان دا اے ہی مدینے آلے سیزان دا مرید اے ہی دے بہنہ دا کلا بھرا اے ہی عباس دا شگرد اے ہی وڈا غیرت ماند ان دی گلی جو سوار کوئی سواری تے گزر نہیں سکدا سواری تو تھلے لاؤ او سامنا دروازہ سعید دے جوانا جان رجر نے روکیا دے او جانے تمہیں غریب جانا دروازے تے آیا جوانا دکل باب کیتے سعید کمرے تو باہر آیا لے کہہ دے کون قاصد کہندا حسین بادشاہ دا اور نروالا لے حسین دا نام آیا قدمہ تے اطلاع کہہ دے گرمی دا دیے تھلے لو پانی پی سائی کٹ جاؤں تجھے بس مو کر کے دے کی میں پیواں علی دیاں دھیاں دسیاں ہوئے نوکر پانی پی وے حسین دی مارا دیو بھی بابا جی جاؤں نہ کہے بسم اللہ کھاتا ہی تے عباس فرمایا آئی اے عباس دا حکم میں خط پردے دے نال پڑھے بابا جی خط آیا اس انما دی ایت پڑھی سے پہلا قدم اپنے ویڑھے چ رکھا ہے جو ماں کمرے چ بہ رہے کون ادے مقاصد کہندا حسین بادشاہ دا کوٹ جی انار والے جی میں جو کمر جھکی ہوئی ہے جھولی چا کیا دی انشاء اللہ اکبر جی وی انشاء اللہ قاسم دے سر ویکھے انشاء اللہ غازی دی زندگی ہو وی نوکراں نو سردار یاد کیتے جڑا نوکراں دا نام آیا جوانو سعیدیاں بہن کمرے چ بہ رہیاں سجے بہنا کھبے بہنا سامنے ماں درمیان سعید ماں دی جلدی کر خط کھول مت اکبر دی شادی دا خط ہوے بہنا دیاں جلدی کر خط کھول مت نوکراں نو سردار یاد کیتا جتنے ماتمی ہو ممبر دی عظمت دی قسم ہے سعید پہلا خط کھولے تے پہلی سطر تے دید پئی ہے اکھی نائن سامن تے بتا
قتل وسن ماں دی آوے اکبر دی شادی دا خاطر روندا کیوں ہے بد سگنی کیوں کریندا ہے اس لے سعید رو کے دے اماں محمد عربی دا فرمان ہے ماں پتر دے حق دعا کرے اللہ قبول کر دے اماں مانگ دعا انشاءاللہ سعید مر جاویں او جواناں بہناں تڑپیاں ماں دیوال کھل کے رو کے دے آوے اکبر دی شادی دا خط تے بد سگنی کیوں پیا کردا ہے اس لے بابا جی سعید باندا ہے مٹی تے بہ گئے ماں دے پاس نے کیا گیا اماں نہیں کھاتی اکبر دی آئے او شادی دا کی ایا بڑی اجڑ مدینہ میں کو مدد کی تے پیا سجدا ہائی اس مدد پاک نگینا رو کے آدھا اس خات وچ دس خات او بی بی آلیا دے قربان کر روکیا دے اماں وتی اجازت دے میں ویندا جوانا ماں نو ملا ہے بھن نال ودا کیتے اجا سچ قدم نہ چاہے جو ماں دویں بلند ہوئے حقل مار کے آدھے سعید واپس والا سعید قدمہ دیا تھلا کیا دے ماں کیوں سچائی ہے او سلے مارو کیا دیا بھینہ نو مل لائے ماں نال ودا کیتے او بھی کسے دے کچھ لگ دیئے جاندے ہتھا تو اجا مہدی نہیں لگی جوانا بھینہ نال لیا اس ماں نو نال لے کے اٹھائے جتھا بنری دا ہجرا آئی بنری مسنا تنائی مٹی تبیتھی ہوئی آئی فاخرا لباس نائی کالے کپڑے پائے بیٹھی آئی سیدہ دے اپنی چھوڑ میں دی چھوڑ میں مدینے